نعت کے لیے کیے جا رہے ہیں راجہ صاحب بھی تو دو شعر سماعت کر لیں اور اس کے بعد اجازت. ہاں شان رب نے حضور دی بدھائی ہوئی ہے, شان رب نے حضور دی بدھائی ہوئی ہے, اساں پیت سونے دے نال لائی ہوئی ہے, اساں پیت سونے دے نال جس نے لائیے گنج بج کے ہاتھ چوک کے سارے بولو اسا پیت سونے دے نال لائی ہوئی, اسا پیت سونے دے نال لائی ہوئی, اسا پیت سونے دے نال لائی ہوئی. ਸਪੀਤ ਸੋਹਣੇ ਦੇ ਨਾਲ ਲਾਈ ਹੋਈ ਏ, ਸਪੀਤ ਸੋਹਣੇ ਦੇ ਨਾਲ ਲਾਈ ਹੋਈ ਏ, ਆਪਣੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਸ਼ਾਦ ਕਰੀਏ. میرا اور آپ کا مشن کیا ہے؟ ابو بھائی کا مشن کیا ہے؟ ویس بھائی کا مشن کیا ہے؟ کہ اپنے دلاں نوں اسی شاد کریے, گھر گھر آقا دا میلاد کریے, گھر گھر آقا دا میلاد کریے. موج عاشقاں دی حقے, موج عاشقاں دی حقے, موج عاشقاں دی حقے, موج عاشقاں دی حقے. سارے جواب دینا حق ہے. موج عاشقاں محفل نور گونج جائے, ذرا ہاتھ چوک کے سارے کہنے موج عاشقاں دی, موج عاشقاں دی سونے نے دوائی ہوئی ہے, موج عاشقاں دی سونے نے دوائی ہوئی ہے, اساں پیت سونے دے نال لائی ہوئی ہے, اساں پیت سونے دے نال لائی ہوئی ہے. سائیاں نے چڑھائی ہوئی ہے, گڈی ادوں دی سائیاں نے چڑھائی ہوئی ہے, اساں پیت سونے دے نال لائی ہوئی ہے, اساں پیت سونے دے نال لائی ہوئی پریت سونے دے نال لائی ہوئی ہے, اسا پریت سونے دے نال. اور عاشق کی کہندا ہے؟ کہ میں نہیں ڈولدا, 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 میرا آقا دے غلام وچ نا بولدا, میرا سونے دے غلام وچ نا بولدا, جیدا جیدا بولدا ہاتھ چوکی آکھے, میرا سونے دے غلام وچ نا بولدا, میرا سونے دے غلام وچ نا بولدا, میرا سونے دے غلام وچ نا بولدا. اور اس محفل دے حوالے نال کہ چھائے ہوئے محفل نور تے بدل رحمتاں دے محفل تے چھائے ہوئے نے, بدل رحمتاں دے محفل تے چھائے ہوئے, چھائے ہوئے نے, چھائے ہوئے نے, انج لگدا ہے آقا ایتھے آئے ہوئے نے, انج لگدا ہے آقا ایتھے آئے ہوئے نے, انج لگدا ہے آقا ایتھے آئے ہوئے نے. سرکار قیامت مرحبا, سارے جواب دینا ہاتھ اٹھا کے سب بول لیں, سرکار کی آمد مرحبا, دلدار کی آمد مرحبا, پیارے کی آمد مرحبا, سونے کی آمد مرحبا, دلبر کی آمد مرحبا, اجپال کی آمد مرحبا, واہ کی آمد مرحبا. چھائے ہوئے نے, چھائے ہوئے نے, آئے ہوئے نے,
ਲੱਗਦਾ ਹੈ ਆਕਾ ਇੱਥੇ ਆਏ ਹੋ।